السلام علیکم جناب. میری پاکستان وزیر اعظم اگر گزارش ہے ایتھے آمن آ کے ویکھن کی صورتحال چل رہی ہے، کس طرح پاکستانیاں دی بستی ہو رہی ہے، کس طرح سڑک دے اتنے سو رہے نے، کس طرح پاکستان دی پیسے دے کے روز رات نو بلا ناگا ایتھے آ کے سوندے نے، لیکن انہاں دا کام نہیں ہوندا. میری پاکستان وزیر اعظم اگر گزارش ہے کہ وہ ایتھے آن یا آ کے ایتھے رشوت خوراں نو آ کے ایتھوں نکالن، نیا امبیسٹر لیا، نیا سیکٹری لے کے آون، صحیح ہے انہاں تے آ کے رحم کرن. میری یہ گزارش ہے پاکستان وزیر اعظم دے کے، آرمی چیف جنرل رحیل شریف دے کے اپیل کرنا میں کہ وہ اس ٹائم ساڈے دلوں دے وچ وس رہے نے، ٹھیک ہے، انہاں نوں وی انہاں کے وی اپیل کر رہے ہاں کہ وہ آمن ایتھے آ کے ویکھن تے ایتھوں جڑے اپنا ایتھے عملہ ہے امبیسٹر کے سیکٹری انہوں کا اتنے تبادلہ کرن. اتنے رشوت والا قانون چل رہا ہے، رشوت چل رہی ہے، پیسے چل رہے ہیں. اتنے غریب عوام اسی پیسے کمان آئے ہیں، مزدوری کرنے ہیں اسی. اتنے اگر انہوں نے 100 یورو یا 200 یورو دئیے گرمی دے وچ کام کر کے اپنا خون پسینہ اتار کے انہوں نے پیسے دئیے، یہ سکون نال اے سی دے وچ بہ کے یا اپنے سکون نال پیسے ساڈے تو کمانے کی اچھی گل ہے؟ یہ ساڈے اسلام دے وچ لکھیا گیا ہے کہ رشوت دینا ہے کہ رشوت دیو اور اپنا کام کراؤ. اگر ساڈے اسلام دے وچ لکھیا گیا ہے تے آ کے سانو مینوں وزیر اعظم آ کے آکھے یا اپنا ساڈے جڑے ملک دے سربراہ نے وہ آ کے آکھن کہ دیو انہاں نوں رشوت، یا جس طرح انہاں نوں بہتر نظر آندا وہ ایتھے آون آ کے ساڈا حل تک کرن. میری گزارش ہے.